بھی سنا دئیے. آنکھوں سبحان اللہ محبت نہ. عزیزان محتشم حضرت عباس رضی اللہ تعالی عنہ میرے نبی دے پیارے چچا جان نبی پاک دی بارگاہ دے وچ حاضر نے عرض کر دے نے سونیا جے اجازت دے دے وہ صحابہ نو بٹھا کے آپ نے ذکر دی محفل نہ سجا لویے. نبی پاک علیہ السلام نے منع نہیں فرمایا بلکہ نبی پاک نے پوچھا میرے چچا جان اے دسو جدو صحابہ نو بٹھا دے گو گے تے محفل دے اندر تسا سنانا کیے. میرے نبی پاک دے چچا جان دے لب ہل دے نے عرض کر دے نے سونیا میں کی سنانا ہے بلکہ میں تے آپ دی نعت لکھی ہے میں اپنے نبی دی نعت لکھی ہے مدینے دے تاجدار دی نعت لکھی ہے. سونیا کرنا اور کچھ نہیں صحابہ نو بٹھا کے میں آپ دے چچا نے اپنے نبی دی نعت سنانی ہے اپنے نبی دی نعت سنانی ہے. جڑی نعت حضرت عباس نے لکھی سی نعت بڑی دراز ہے بڑے لمبے اشعار نے پر میں او شعر پڑھ کے سناون لگا جڑے شعر دے اندر حضرت عباس نے میرے نبی دے میلاد دا تذکرہ کیتا ہے. نبی پاک دی بارگاہ وچ حاضر نے 30,000 صحابہ دا مجمع لگ جاندا ہے. خود نبی پاک بھی جلوہ گر نے حضرت عباس نے اجازت لے کے پڑھنا شروع کر دیتا. عرض کر دینے یا سیدی یا رسول اللہ وانت لما ولدت اشرقت الارض وضاءت بنورك الافق. یا سیدی یا رسول اللہ جدو تواڈی میلاد ہوئی ہے جدو تواڈی ولادت ہوئی ہے جدو آپ دی میلاد ہوئی ہے یا رسول اللہ آپ دی میلاد دی برکت دے نال رب نے زمین نو بھی روشن کر دیتا آسماناں نو بھی چمکا دیتا. نبی پاک دے چچا جان عرض کر دیں یا رسول اللہ زمین بھی روشن ہو گئی آسمان بھی چمک گئے جدو تواڈی ولادت ہوئی. اچھا اسا لیٹا لا کے گلی محلے چمکان دے حضرت عباس فرمان دے نبی پاک دی ولادت نے رب نے پوری زمین نو چمکا دیتا آسمان نو چمکا دیتا روشن کر دیتا حضور دی ولادت دی برکت دے نال. نبی پاک دا میلاد تے 30,000 صحابہ دے مجمع دے وچ نبی پاک دے چچا جان نے پڑھے. سبحان اللہ محبت نہ لاکھو یار. حضرت عباس نے شعر پڑھے نبی پاک نے خود سنے 30,000 صحابہ دا مجمع بلکہ حضرت فاطمہ حضرت عثمان بن ابی العاص آپ دی والدہ نے فرمان دیا نے کہ جدو نبی پاک دی ولادت باسعادت ہوئی تو میں نبی پاک دے گھر وچ سی. فرمان دیا نے جدو نبی پاک دی ولادت ہوئی میں انج نظراں اٹھا کے آسمان مل جدو ویکھیا نا اللہ تعالیٰ نے حضور دی ولادت دی خوشی دے وچ آسمان تو تارے توڑ کے نبی پاک دے گھر وال بھیج دیتے. آئے ہائے تارے ٹوٹ ٹوٹ کے نبی پاک دے گھر وال آ رہے ہیں آسمان والوں تارے ٹوٹ کے نبی پاک دے گھر وال آ رہے ہیں. حضرت عثمان دی والدہ فرمان دیا نے جدو میں انج پھر نظر اٹھا کے ویکھیا تارے میرے اتنے قریب ہو گئے فرمان دیا نے میں ڈر گئی کدھرے ہوتے گر نہ جان میرے. آئے ہائے اتنے قریب ہو گئے. یار ایمان نال دسو رب اپنے محبوب دی آمد دی خوشی دے وچ اور میلاد دی خوشی دے وچ آسمان تو تارے توڑ کے محبوب نبی دے گھر وال بھیج دے وے. جی آج کلمہ پڑھن والا خوشی مناوے لائٹنگ کرے لنگر دا اہتمام کرے تے پوچھے کوئی ہندو سکھ پوچھے پھر تے دل من دے کہ انہیں کلمہ نہیں پڑھیا وہ کلمہ پڑھ کے تے سارا کچھ ہون دے باوجود پوچھے سمجھ تو انہوں نہیں آئی.